گرامی قدر احباب، آج دیئے تقریب سعید بسلسلہ محفل پاک امام سفیان اینا دے عزیز و قارب جنہ بڑے پروکار اور بڑے مختصر جائے وقت دے اندر نبی کریم علیہ السلام دے ملاد شریف دی محفل پاک سجائی ہے۔ دعا ہے کہ خالق کائنات جل وعلا اینا دی اسکامش نو خلوص نو محبت نو اپنی بارگاہ لیے قبول و منظور فرمائے۔ گرامی قدر احباب ذرا توجہ فرمایا جے چند منٹ دی حاضری ہے، اثر دا ٹائم قریب ہے، توجہ کریا جے ملاد شریف دی محفل واسطے لمبے چوڑے خرچیاں دی لوڑ نہیں ہوندی، ملاد شریف دی محفل واسطے خلوص دی لوڑ ہوندی ہے، محبت و عقیدت دی لوڑ ہوندی ہے۔ جنی محبت دے نال ملاد شریف کیتا جائے انہی محبت نال سرکار قبول فرما لے۔ تو گرامی قدر احباب ذرا توجہ فرمایا جے انہاں نے بڑی محبت دے نال محفل پاک سجائی۔ کائنات عالم دے اندر جو بھی نبی کریم علیہ السلام دی محبت دا اظہار کرن دا جو بھی طریقہ ہے اللہ پاک دی بارگاہ لیا دے اندر شریعت دے اصولاں دے مطابق ہوئے تے نبی کریم علیہ السلام دی بارگاہ چ مقبول ہوتا ہے۔ تو محفل پاک دا مقصد بھی ہے کہ اسی آئیے تے کچھ چند باتاں ایسیاں عقیدے دیاں اصلاح دیاں سن کے اودا تے عمل کر کے بھی زندگی بسر کریے۔ ملاد شریف دی محفل دا مقصد بنیادی طور تے اے وے دوستان عزیز، لمبی چھوڑی گفتگو نہیں، ملاد شریف والے دا ذکر بھی کریے، ملاد شریف والے دیاں گلاں تے عمل بھی کریے۔ مقصد ملاد شریف حقیقت اے وے کہ نرا ملاد شریف، نرا لنگر، نریاں محفل نعت تقریر بیان سارا کچھ کر کے تے بندہ ملاد والے دیاں گلاں تے عمل نہ کرے تے ملاد شریف قابل قبول نہیں۔ ملاد شریف ادوں قبول ہوئے گا ذکر بھی کرو تے ملاد والے دا فکر بھی کرو۔ جیڑی فکر لے کے آئے نے محبوب علیہ السلام ابتدا دے اندر میں گوش گزار کر دیا دوستان عزیز، زندگی بڑی تیزی دے نال گزر دی بھی ہے، چلو چلی دا میلہ ہے، اج کالے وال نے کل چٹے ہو گئے، جوان کل وڈیرے ہو گئے، بڑی تیزی دے نال معاملات چل دے نے پے تے ملاد شریف والا آقا ساری رات او دا ذکر کریے، لیکن ملاد شریف والا آقا فرمائے جو الات قرۃ عینی فی الصلاۃ، او ملاد منانا لیا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ ملاد کرنے والا نماز نہ پڑھے تے ملاد والا راضی نہیں، ملاد والا آکھے کہ سود نہیں کھانا تے ملاد کرانا والا سود دا کاروبار کرے، سود کھائے تے آقا علیہ السلام ایسے ملاد والے تے راضی نہیں۔ نبی کریم علیہ السلام دیاں بے شمار اس حوالے نال عملی طور تے حدیث مبارکہ نے۔ تو دوستان عزیز سانو چاہیے کہ اسی ملاد بھی منائیے تے ملاد والے دی منیے بھی۔ گل سمجھائیے کہ ملاد شریف منائیے بھی، ملاد شریف والے دی منیے بھی، لیکن یاد رکھیا جے کہ لمبے چوڑے لکھاں کروڑا خرچ کر کے بندہ کہے ملاد قبول ہو گیا، انج نہیں، خلوص ہوئے نا تے نبی کریم علیہ السلام پجے ہوئے چنے میں قبول فرما لیندے۔ آکھو ذرا سبحان اللہ۔ ملاد جناب علی پجے ہوئے چنے بھی قبول فرما لیندے نے اگر خلوص ہوئے، اگر محبت عقیدہ، اگر چنے بھی نہ ہون، فار ایگزامپل یعنی مثال دے طور تے چنے بھی نہ ہون، بندہ ایڈا ہی غریب ہے پھر بھی کلا بہ کے مدینے والوں نعت پڑھ لے منہ کر کے وہ بھی یار قبول فرما لیتا ہے۔ اس حوالے نال میں ایک چھوٹا جہا مختصر جہا واقعہ گوش گزار کرا مختصر جہے وقت دے اندر۔ ملاد شریف والا کیویں کرم فرماوندا ہے، ایک تے ہے وے نا کہ بندہ مدینے شریف ہو کے آئے، حاضری طیبہ دی دے کے آئے تے لوگ آندے نے بڑا بختاں والا یار دے بوئے تو ہو کے آیا ہے تے او دے بختاں دا بھی اندازہ لو جی دے بوئے تے یار آ جائے۔ جی ایک تے سرکار دے گھر جاندا ہے نا وہ بھی بڑا نصیباں والا ہے تے جی دے گھر خود سرکار آ جان، کیوں جی جی دے گھر خود سرکار آ جان۔ اے گرامی قدر احباب کدوں سرکار آندے نے؟ سرکار اودوں آندے نے جدوں بندہ عقیدت محبت پیار پریت نال ملاد شریف منائے تے نالے آکھے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، سارے کہہ لو تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ۔ سنا ہے آپ ہر عاشق کے گھر
تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا گرامی قدر احباب ذرا توجہ فرمایا جے بغداد شریف دے شہر دے اندر دوستان عزیز ایک امیر بندہ ہے بڑا امیر کبیر بندہ ہے میلاد شریف کراؤندا ہے لیکن او دی یہ بری عادت ہے کہ جناب میلاد وچ کوئی ماڑا نہیں آ سکدا کوئی کمزور نہیں آ سکدا جدے کول پیسے نہیں ہو نہیں آ سکدا مالدار ہی آئے گا تگڑا بندہ ہی آئے گا بڑی حویلی او دے اندر ہر سال میلاد کراؤندا ہے آن والے امیر ہون غریب کوئی نہ ہوئے بغداد شریف دے اندر ایک بیوہ بی بی ہے او دی ایک بچی ہے آندیاں نے چلو چلیے انہوں نے اس بات دی خبر نہیں کہ تھے امیری ہوندے نے چل دیاں جدو سامیر زادے دے دروازے تے پہنچیاں نے اتھے گارڈ کھڑا ہے اتھے چوکیدار کھڑے نے اندر جان دی کوشش کی دیوں نہ روکیا بی بی کدھر چلے ہو اکھے میلاد شریف ہوندا ہے پیاسی میلاد سنن واسطے چلے آکھن لگا بی بی تینوں خرے پتہ نہیں میلاد تا ہو رہا ہے ایتھے ماڑا نہیں آ سکدا ایتھے تگڑے ہی آندے نے ایتھے غریب نہیں آ سکدے اودیاں اکھاں چوں آنسو آ گئے مدینے وال منہ کر کے آندی ہے مدینے والیا تمہاریاں دا نبی نہیں تگڑیاں دا ہی نبی ہے میرے امام الانبیاء علیہ السلام دیے غلام خادمہ دوستان عزیز بچی نو نال لے آئے گھر دے اندر آ گئی اکھاں چوں آنسو نے دل برداشتہ نے خرامہ جدو گھر دے کمرے دے اندر آ کے بیٹھ گئیاں بھی آکھن لگی اماں کی ہویا سانو نہ میلاد دی محفل وچ داخل نہیں ہون دتا اماں اسی ایتھے میلاد کر لینے آکھو ذرا سبحان اللہ اسی ایتھے میلاد کر لینے اماں دیے تیے تینوں پتہ نہیں اسی غریب ساڈے کول پیسے کوئی نہیں اسی میلاد کیویں کرانگے دی آکھن لگی اماں میلاد والے نو میلاد واسطے پیسیاں دی لوڑ نہیں محبتاں دی لوڑ او ساڈے کول موجود نے اماں کدی نعت پڑھ دیے کدی تی نعت پڑھ دیے کدی درود و سلام پڑھ دیاں نے ذرا توجہ فرمایا جے اے جو اماماں تھیاں سرکار دا میلاد کدی درود شریف دی صورت دے اندر کدی نعت شریف دی صورت دے اندر پڑھ دیاں کافی ٹائم گزر گیا ہے ہن جنابی علی ماواں تھیاں جدو کمرے چوں باہر آئیاں ذرا توجہ فرمایا جے حضور کرم کیویں فرماؤندے نے اے جنابی علی راوی آندا ہے جدو باہر آئیاں نے انہاں تکیاں باہر والے دروازے تے جنابی علی ایک جناب سفید امامے والا بزرگ سفید داڑھی والا بزرگ سفید لباس سے بے تن کیتا ہے او بی بی دا دروازہ چمی جا رہا ہے نالے سنگی جا رہا ہے نالے چم دائیں پیا نالے سنگ دائیں پیا دوستان عزیزو بی بی دوڑ کی آگاں ودی آکھن لگی بابا جی میں بیوہ بی بی آؤ محلے والے بیکھنگے تانے مارنگے بی بی کون ہے جڑا تیرا بوا چم دائیں پیا بی بی اے سمرے بابا کون ہے جڑا تیرا دروازہ سنگ دائیں پیا بابا جی نہ کرو تھاڑی مہربانی ٹھر جاؤ بابے دیاں اکھاں چوں آنسو آ گئے اللہ دا ولی اکھاں چوں آنسو آ گئے روکیاں دیتی ہے ایسی کوئی گل نہیں جو تو سمجھنی ہے پئی بابا کی وجہ ہے فرمایا میں بڑی دوروں آیا میں اس تیرے علاقے تیرے محلے دے اندروں مینوں گزر ہویا مینوں ایتھوں بینی خوشبو ہونا شروع ہو گئی مینوں ایتھوں راحت ہونا شروع ہو گئی میں چلدا اس محلے تیرے دروازے تھے آ گیا میں محسوس کیتا ایتھوں خوشبو آ رہی ہے لیکن میں دل دیاں اکھاں کھولیاں مسلمانوں دل تے ہاتھ رکھ کے سنیا جے آندا ہے بابا تسی اندر نعتاں پڑھ دیاں سو پیاں نعت والا ایتھے کھلوتا سی تسی نعتاں پڑھ دیاں سو پیاں نعت والا محبوب ایتھے کھلوتا سی ایتھے ید اللہ والا گورا دستے مبارک لگا سی تے سرکار تشریف فرما سن میں تیو سرکار دیاں خوشبوواں سنگنا پیا تے چمنا پیا
سمجھ آئیے سرکار نبی کریم علیہ السلام تشریف لے کے آندے نے بندے دا عقیدت چنگی ہوئے چاہے مال نامی ہوئے خلوص ہوئے عقیدت ہوئے پیار ہوئے گرامی قدر حباب اے ہون ماما تیاں جنابی علی اکھا چھواں سو آ گئے اوہیو گل ایک مدینے جاوے تے بڑا برکت والا ہے ازیاں نے بڑا قسمت والا ہے مدینے شریف چو ہو گیا ہے تے جدے گھر مدینے والا آ جائے جدے گھر مدینے والا آ جائے او بی بی جناب علی اکھاں چھواں سو آ گئے مدینے شریف والوں منہ کر کے اے جملہ آخ دیے لگیاں توڑنے بائی جاندہ لجپال نبی لگیاں توڑنے بائی جاندہ لجپال نبی مندیاں نو گل لائی جاندہ لجپال نبی مندیاں نو گل لائی جاندہ لجپال نبی اللہ سونے انو دتیاں شانا او گنگیاں نو دیوے زبانا رب تعالی انو دتیاں شانا او گنگیاں نو دیوے زبانا پتھرانو کلمہ پڑھائی جاندہ لجپال نبی پتھرانو کلمہ پڑھائی جاندہ لجپال نبی او دی انگلی دا کھوے اشارہ چن ٹوٹ کے جڑ جاوے دوبارہ خدا سبحان اللہ اے میرے محبوب علیہ السلام دا معجزہ ہے دوستان عزیز او دی انگلی دا کھوے اشارہ چن ٹوٹ کے جڑ جاوے دوبارہ بنا گٹ کو کھجورا گائی جاندہ لجپال نبی بنا گٹ کو کھجورا گائی جاندہ لجپال نبی مندیاں نو گل لائی جاندہ لجپال نبی مندیاں نو گل لائی جاندہ لجپال نبی دوستان عزیز را توجہ فرمایا جی کسے نو ایک خیال نہ روے کہ یار شعر نہیں یہ حدیث پاک دا ترجمہ ہے میرے محبوب کریم تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو نبی علیہ السلام نے مشرکین مکہ دے مطالبات تھے بہت زیادہ معجزات عطا فرمائے جو ناکھیں آپ نے کر کے اللہ دے حکم دے نال اے معجزہ نبی دی حقانیت اور دلیل ہے لیکن اللہ دی طاقت دے نال اللہ دی طاقت دے نال نبی کریم تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ علیہ دے اندر ابو جہل اینڈ کمپنی نے بڑے معجزات طلب کی تھی آپ نے کر کے وخائے اور گرامی قدر احباب بالآخر ابو جہل آخدا ہے جناب ذرا توجہ کریں آجے ابو جہل آندہ یار یہ میں شعر دے اندر جڑا چند دو ٹکڑے ہون دا جنابی علی ذکر کیتا ہے معجزہ مصطفیٰ چند دو جنابی علی ٹکڑے ہو گیا شک ہو گیا جڑ گیا میرے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی عظمت اے شان اور عفت بڑے نکمے لوگ نے بڑے بدبخت لوگ نے جو آج دے زمانے دے اندر آخدے نے نبی ہمارے جیسا ہی ہے وہ بھی کھاتے پیتے تھے انہوں نے بھی شادیاں کی انہوں نے بھی دو ہاتھ ساڑھے بھی دو ہاتھ میں آکھیا کملیا تیری کار نہیں چل دی میرا نبی ہوئے جدی آسمانہ تے بھی چل دیئے میرا نبی ہوئے جڑا چند دو ٹکڑے بھی کر سکتا ہے جوڑ بھی سکتا ہے میرا نبی ہوئے جڑا سورج موڑ بھی سکتا ہے واپس اثر تے لیا بھی سکتا ہے میرے نبی دیاں بڑیاں شانہ نے ابو جہل آکھن لگا جناب اے یمن دا ایک بادشاہ جدا نا جنابی علی حبیب یمنی ہے حبیب یمنی بڑا صاحب سیر جناب علی دانا زیرک بادشاہ سمجھدار ہے انہوں آخ دیں یار تو کوئی معجزہ طلب کر ساڑھے دے بسوں گل بار ہوئی کھلی اسی تے بالکل بھی جواب دیں دے قابل نہیں حبیب یمنی آیا جنابی علی دار و ندوہ آج بھی مکہ شریف دے اندر
انہاں دا ایک ادارہ ہے دار الندوہ، اس ویلے دار الندوہ حویلی سی، اے او جگہ ہے جتھے ابو جال اینڈ کمپنی بہ کے نبی کریم علیہ السلام دے خلاف سرکار دے خلاف سازشاں کر دے سن نا اج بھی ہوئی ہے جڑا 1400 سال پہلے سی اج بھی وہ صحیح مقام تھے اے جناب علی ایسیاں تحریراں ایسیاں کاپیاں لکھ دے نے جڑے اج کرن واسطے جاندے نے تے انہاں نوں کاپیاں دیندے نے عام بندے نوں تے انہاں دا پتہ نہیں ہوندا او دے وچ انہاں کی لکھیا ہوندا ہے بے تکیاں گلاں یہ بھی شرک ہے یہ بھی بدعت ہے یہ بھی شرک ہے بدعت ہے یعنی اج بھی سازشاں نبی کریم علیہ السلام دے خلاف آل سعود کر دینے پہ اس ویلے جناب علی ابو جہل اینڈ کمپنی کردی سی اج آل سعود کردا ہے سعود جناب علی پہلے سعودیہ دا نام سعودیہ نہیں سی تواڈے علم وچ 100 سال پہلے اس جگہ دا نام عرب شریف سی تے او جناب حجاز مقدس نو آکھدے سن یہ 100 سال پہلے سعود بادشاہ گزریا او دے نام تو سعودیہ بن گیا تو گرامی قدر احباب جے تیرے نام تو ملک دا نام رکھیا جائے تے پھر شرک بدعت نہیں جے جنابی علی خواجہ اجمیر دے اجمیر نو شریف کہہ دیئے تے پھر شرک ہو جاتا سمجھے میری گل اپنی وری آئے تے پھر ٹھیک ہے ذرا توجہ کرے آجے حبیب یمنی آیا یمن وچوں دار الندوہ دے اندر میٹنگ بلائی گئی ابو جہل نے سب تو پہلے آکھیا کہ جناب حبیب یمنی میری گل سن نبی علیہ السلام آن تے کھڑے نہیں ہونا تعظیماً کھڑے نہیں ہونا انہاں آکھیا جی ٹھیک ہے لیکن انہوں پتہ ہے سی اے میرے محبوب دی شان ہے جیڑا آ گیا نا نام ہی کھڑوتا تے سائیاں کھڑا کاری لینا ہے انہیں پھر بھی نا روایات چاہتا انہیں پھر بھی نا جیڑے بندے سن نا وہ سارے نو بہا کے نا اس ویلے کرسیاں سی یا کوئی بھی بہن واسطے سیٹ سی بہا کے دے رسیاں بند دیتیاں یہ اٹھی نہ سکن لتاں نو رسیاں بند دیتیاں وہ جنابی کرسیاں نو رسیاں بند دیتیاں یہ کوشش بھی کرن تے نہ ہی اٹھ سکن لیکن رب تے بڑا غیرت مند ہے نا میرے محبوب دی عزت واسطے گرامی قدر احباب رسیاں بنیاں نے ادھروں پیغام بھیجیا گیا حضور علیہ السلام بادشاہ آیا یمن چو ملنے واسطے میرے محبوب کریم علیہ السلام تشریف لے کے آئے دار الندوہ دی حویلی دے قریب آئے او گرامی قدر احباب ذرا توجہ کریں آجے حالا پہلا قدم شریف داخل کیتا ہے اے جناب علی رسیاں سمیت کھڑو گئے نے اے کرسیاں بھی نال ہی اٹھ پئیاں نے آخ دینے کی وجہ ہے فرمایا رب نے اے ڈیوٹی لا چھٹی فرشتیوں فٹافٹ کرو اے نہیں اٹھ دیتے نہ اٹھن کنوں پھڑ کے اٹھا دیو مدنی سرکار آ گیا ہے حضور دی عزت و ناموس سرکار تو جناب علی تذلیل محسوس نہ ہوئے ایک لوگ ہے حبیب یمنی تے پہلے ہی کمال وے کہ حرام لے گیا کہ عام بندہ نہیں اے نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے آکھ لگا جناب تو اعلان نبوت فرمایا ہاں میں اعلان نبوت کیتا ہے اللہ تبارک و تعالی نے مینوں نبی بنا کے بھیجا ہے قرآن عطا کیتا ہے نبی شریعت دین عطا کیتا ہے میں دعوت دینا تینوں بھی تم اسلام قبول کر لے حبیبہ یمنی آخدا ہے کہ جی دعوے واسطے دلیل دی لوڑ ہے اور میں چند تواڈے کے سوالات کراں گا میرے سوالاں دا جواب دیو تے میں یقیناً کلمہ پڑھ لواں گا سب سمجھدار بندہ سی او آکھیا کہ تسی آندے جے جادوگر ہے حالانکہ قرآن عزیز دے اندر کئی مقامات تھے انہاں نبی کریم علیہ السلام نے مجنون آکھیا ساحر آکھیا جادوگر آکھیا کہ اے جادوگر ہے لیکن حبیب یمنی سمجھدا تھی جادوگر دا جادو صرف زمین تے چلدا ہے آسماناں تے نہیں چلدا جادو ہے آسماناں تے نہیں چلدا زمین تے چلدا ہے دوستان عزیز او ساکھیاں جناب ایک میں مطالبہ کراں گا دوسری گل میں ذہن دے اندر رکھاں گا تیسری گل بھی میں ذہن دے اندر رکھاں گا تسی ارشاد فرماؤ گے کیونکہ نبی ہوئے جڑا کل دی خبر بھی جاندا ہے نبی ہوئے جنوں کل دا بھی پتہ ہے اللہ دے علم نے اللہ نے علم عطا کیتا ہے خالق کائنات جل جلالہ نے قرآن عزیز کے اندر ارشاد فرمایا لوگ کہتے ہیں نبی کو غیب کا علم نہیں قرآن پڑھن عقل دینے تے پتہ چلے رب قرآن دے اندر ارشاد فرمایا ما کان اللہ لیطلعکم علی الغیب ولکن اللہ یجتبی من رسلہ من یشاء ایک کریا کو پھر سبحان اللہ
رب فرماؤندا ہے میں کسی نو غیب نہیں دسدا، ما کان اللہ لیطلعکم علی الغیب، میں کسی کو غیب پر مطلع نہیں کردا، لیکن نال ہی فرمایا ولکن اللہ یجتبی من رسلہ من یشاء، اپنے رسولوں میں اللہ جس کو پسند کرے عطا بھی کر چھڑدا ہے۔ اللہ نے علم غیب عطا کیتا، اللہ دے محبوب کل دی خبر بھی جان دے نے، دلاں دے حالات بھی جان دے نے۔ دوستان عزیز، تاجدار کائنات فخر موجودات صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چو سوال کیتا کہ جناب اے ویکھو 14ویں رات دا چن جبل ابو قبیس، اللہ سارے نو مدینے شریف مکے شریف لے جاؤ، آکھو سبحان اللہ۔ وہ کوئی ویلا ہوندا ہے قبولیت دا، بندہ آکھ دے آمین اللہ قبول فرما لیندا ہے، آمین کہہ چھڈو، بھاویں ٹکٹ بابا مہنگی ہو گئی ہے لیکن اللہ دی بارگاہ چ قبولیت ہو جائے تے پھر سادی لیندے نے، کوئی سامان بانی جاندا ہے۔ دوستان عزیز، صفا مروہ کریے تے سجے پاسے جتھے نبی کریم علیہ السلام دی ولادت جائے پیدائش، اس تو پیچھے جناب علی جبل ابو قبیس پہاڑ آج بھی موجود ہے، اس جبل ابو قبیس سے چلے گئے، آکھن لگا جناب میرا پہلا مطالبہ ہے 14ویں رات دا چن جڑا چمکدا ہے پیا، میرا مطالبہ ہے اے ٹوٹ بھی جائے تے جڑ بھی جائے۔ کہا فرمایا کوئی گل نہیں، اللہ نے عطا فرمایا تے میں کر کے وکھاواں گا۔ نبی کریم علیہ السلام جبل ابو قبیس تے گئے، شہادت والی انگلی اٹھائی، آقا علیہ السلام نے اس طرح کر کے اشارہ کیتا، ایک جناب علی چند دا ٹکڑا اس گھاٹی جے کس گھاٹی جے، پھر اشارہ فرمایا یہ ٹوٹا ہویا چن جڑ گیا، ذرا توجہ فرمایا جے ٹوٹا ہویا چن جڑ گیا، قربان جائیے اے میرے نبی علیہ السلام دا معجزہ ویکھیا، انہیں آکھیا جی میں من گیا، لیکن میں ضمناً گل کراں ایک مقام تے مولا مرتضی تاجدار حالات حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی نماز اثر چلی گئی، نماز اثر چلی گئی، آپ او علی نے اے او علی اج نعرے تھی علی دے سی بڑے لاؤنے ہیں لیکن پتہ نہیں علی دا کام کیے، علی اوے جنہ کدی بھی تکبیر اولاوی قضا نہیں کی تھی، نماز تا دور دی گلے اج علی نو منن والا نرا نعرہ حیدری لاوندا ہے تے سوا لاکھ پنج تانا پنج نعرہ حیدری تے جناب علی یا علی یا علی علی دے علی نعرے ماری جاندا ہے، اے نہیں پتہ علی ہوئے جنہ کدی نماز جناب علی نماز تا دور دی گل ہے تکبیر اولا بھی نہیں قضا کی تھی، تکبیر اولا بھی نہیں قضا کی تھی، او حیدر قرار اے او مولا مشکل کشان تاجدار حالات نے گرامی قدر احباب، ساڈا عقیدہ ہے، ساڈا عقیدہ ہے علی علی کیا تیرے دکھ مک جان گے، علی علی کیا تیرے دکھ مک جان گے، سارے کہہ لو علی علی کیا تیرے دکھ مک جان گے، خما دے طوفان تے تھو بیڑا چک جان گے۔ اے او حیدر قرار نے نماز اثر چلی گئی، اثر دی قضا ہو گئی، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے حضرت مولا مرتضی دی ران مبارک تے جناب سرکار نے اپنا سر انور رکھیا ہے، اثر دی نماز قضا ہو گئی، چلی گئی، اثر دا ویلا چلا گیا، سورج ڈوب گیا تے جناب علی مولا مرتضی دے آنسو نکلے۔ اے لمحہ فکریہ ہے دوستان عزیز، مقصد ہے محفل دا کہ اسی کدی روئے ہیں، نماز چلی گئی ہے، ساری نماز قضا ہو گئی ہے، کدی پریشان بھی ہوئی ہے، کدی دل وچ ملال بھی آیا ہوئے، ایک نماز کی پورے ہفتے دیاں سارے سال دیاں ساری زندگی دیاں نمازاں قضا ہو جان، یاد رکھے جے نماز فرض ہے، کسے صورت چ معافی نہیں جی ہونی، متا کسے دے گمان اور خیال وچ ہوئے پیر صاحب ہیں نے نہ بخشوا لین گے، اے ساڈے بابا جی ہیں نے سانو بخشوا لین گے، نہیں بھئی اوتھے عملاں نال ہی گل بننی ہے، پیر کم ہون گے جڑے اللہ والے نے، لیکن جڑا انہاں دے نقش قدم تے چلے گا انہاں دے ہی کم ہون گے، لیکن تسی آکھو پیر صاحب بخشوا لین گے، نہیں انج نہیں جی ہونا، ایڈا نہر نہیں جی پیا، اے دین ہے، شریعت ہے اور اصول نے، قواعد نے، ضوابط نے، اللہ نے باقی احکامات ایک واری دو واری چار واری بیان فرمایا ہے۔ نماز ایک ایسا فرض ہے قرآن شریف 700 تو زیادہ مرتبہ حکم ارشاد فرمایا۔
کدی اسی روئے ہوئیے کدی پریشان ہوئیے ہو لیکن ایک گل ہے بندے دے 10 روپیے ایویں کدے ڈگ پے نا جیب چوں 100 روپیہ ڈگ پے 50 روپیہ ڈگ پے ساری دیہاڑی پریشان یار جیب جی سانے اتھے ہی سم پتہ نہیں کدھر چلے گئے او للوی لگی رہندی پریشان ہو جاندا بندہ یار پیسے گئے کیڑے بننے نے 10 روپیے 50 روپیے 150 یا 500 1000 بھی گم ہو جائے تے بندہ ساری دیہاڑی پریشان رہندا ہے صاحب ایمان بندہ ہوئے جی دی نماز جاندی ہوئے تے انہوں فکر لگ جائے یار چھیتی کر نماز پڑھ لئی صاحب ایمان بندہ ہوئے حیدر کرات دی ذات ہوئے جنہ کدی نماز کیے تکبیر اولاوی قضا نہیں کی تھی مولا مرتضیٰ دیاں اکھاں چوں آنسو آئے نبی کریم علیہ السلام دے چہرہ انور تے گرے نے نا تے یاد رکھیا جے غم دے آنسو گرم ہوندے نے خوشی دے آنسو ٹھنڈے ہوندے نے کدی تجربہ کر لیا جے غم دے اندر روئیے تھے گرم آنسو نکل دے نے نکل دی آنکھ وچوں نے لیکن اے ہیٹ جناب لی اندروں مل دیے آنسو غم نال نکلے تے گرم ہے آنسو خوشی نال نکلے تے ٹھنڈا ہے ایک گرم گرم آنسو حضور دے رخسار انور تے گرے نے آقا علیہ السلام فرماندے نے علی جی یا رسول اللہ فرمایا علی کنے رو آئی کیوں رونا ہے پیا مولا مرتضیٰ عرض کا دینے سونیا کسے نے نہیں روایا بس غم لگ گیا ہے میری اثر چلی گئی ہے میری اثر دی نماز چلی گئی ہے آقا علیہ السلام نے اختیار نہ ہوندہ تے حضور فرما دے علی چھیتی کر وضو کر قضا ہی پڑھ لے چل پڑھنی تا ہے یہ نا قضا پڑھ لے سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی 10 قضا پڑھنی ہو یا ادا پڑھنی ہو ایک قضا پڑھنی ہو یا ادا پڑھنی ہو حضور آج تک میں قضا نہیں کی تھی لیکن علی دے منن والیاں کدی ادا نہیں کی تھی ذرا توجہ کریں آجے اے علی دے ملنگ نے کدی ادا نہیں کی تھی علی نے کدی قضا نہیں کی تھی انہیں نری کوٹ کوٹ پیتی تھی علی کی تھی علی نے کدی قضا نہیں کی تھی علی کدی قضا نہیں کی تھی مولا مرتضیٰ تاجدہ یا رسول اللہ تیرا غلام ہو آج تک قضا نہیں کی تھی فرمایا چھیتی کر وضو کر جدو وضو کر کے مصلی بچھایا آقا علیہ السلام دی حدیث پاک دے الفاظ دا اے جناب علی اے مفہوم آقا علیہ السلام نے دست مبارک اللہ دی بارگاہ چھوٹھائے دے عرض کی تھی یا اللہ علی تیری تے تیرے نبی دی اطاعت وچ سی قرآن ہے من یطیع الرسول فقد اطاع اللہ جس نے رسول کی اطاعت کی اس نے اللہ کی اطاعت کی یا اللہ علی تیری تے تیرے نبی دی اطاعت وچ سی سونیا علی نے نماز اثر تے وقت تے ادا کرنی ہے فرمایا سونیا چھیتی کر اشارہ کرنا تیرا کام ہے اثر نو سورج نو اثر تے لے کے آنا میرا کام ہے قربان جائیے میرے محبوب کریم علیہ السلام دیئے شان اوتھے پتھرانو کلمہ پڑھا جان دائے اوتھے سکیاں کھجورا اگا جان دائے اوتھے گنگیاں نو گلاں کرا السلام دی شان ہے او دوستان عزیز یہ چند ٹوٹا تے سورج مڑیا چند ٹوٹا تے سورج مڑیا میرے امام دی زبان جنابی علی قلم اٹھایا اعلیٰ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ آپ فرماتے نے سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک اوے اندے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی ادھر چند میں ٹوٹ دے پیا سورج بھی مڑ دے پیا تیرے اپنے بچے نہیں مڑ دے تیرے اپنے بچے ہی تیری گل نہیں مان دے تیری بیوی نہیں گل مان دی تیرے رشتہ دار نہیں گل مان دے تیرے محلے گلی والے گل نہیں مان دے میرا نبی ہوئے جدیاں گلاں آسمانی چند بھی مان دائے سورج بھی مان دائے اے شانہ رب نے عطا فرمائیاں نے او دوستان عزیز بات ختم کریے حبیب یمنی آندہ ہے میرا پہلا سوال پورا ہو گیا چند ٹوٹے ہو گیا جوڑ بھی گیا ہون جناب میرے دل وچ جڑی گل ہے تسی دسنی ہے تے دوجی بھی تسی دسنی ہے
نبی کریم علیہ یہ تے جناب پہلے زمانے چ حکیم ہوندے سن نبض پھڑ کے پوچھتے نہیں سن مریض نو نبض پھڑ کے تے جناب علی اکھاں بند کر کے کچھ پڑھدے سن تے انہاں نوں پتہ لگ جاندا سی اے مرض ہے اے مرض ہے پرتے تے ہن تے ایم بی بی ایس ڈاکٹر بھی ہوئے تے او دے ہاں جی کی گل ہے تانوں دسو جی آپے تے تو کادے لئی ماما ڈاکٹر بنیا تینوں نہیں پتہ ساڈے مرض دا تے تو کادے لئی ڈاکٹر بنیا نبض پھڑ تے پتہ چل جائے کی مرض ہے پہلے تے ایسے حکیم سن جناب علی کرتا پسینہ سوکھ کے دا چھڑ دے سن کہ یار این مرض کیڑا ہے اے کیڑے مرض چ مبتلا ہے لیکن ایم بی بی ایس ڈاکٹر ہوئے جناب علی اڈا 500 روپیہ صرف چیکنگ فیس ہوئے 1000 روپیہ فیس ہوئے تے انہیں بھی پوچھنا ہی ہوندا ہے ہاں جی کی گل ہے کی مسئلہ ہے لیکن گل تے پتہ چلے نا کہ جناب علی امام الانبیاء دی بارگاہ علیہ دے اندر فرمایا کہ نبی او ہوندا ہے جنوں حالات دا اندر دا بھی پتہ ہے تے باہر دا بھی پتہ ہے او ساکھیا جی چان والا تے سمجھ آ گئی مینوں لیکن دوسری گل تے تیسری گل بھی میرے ذہن چ تے تسی دسنی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا حالے تو کلمہ نہیں پڑھیا لیکن یاد رکھی میں گل حقیقت کراں گا انہوں چٹھلاونا نہیں آکھن لگا میں سمجھدار ہاں میں پاگل نہیں حضور میں پکا کافر ضرور ہاں لیکن میں بدبخت کافر نہیں میں گل مننا گا جی حقیقت حال ہوئی میرے محبوب علیہ السلام نے فرمایا حبیب سچ دسی تیری ایک بچی ہے جیڑی ہتھاں تو لنجی ہے اکھاں تو نبینی ہے کناں تو بولی ہے پیراں تو لنجی ہے پھڑ نہیں سکدی چل نہیں سکدی بول نہیں سکدی ویکھ نہیں سکدی سن نہیں سکدی انجی گل ہے حضور انجی گل ہے پہلی گل انجی ہے حضور تیسری گل فرمایا ہن تو چاہنا ایویں میں بڑا علاج کروایا ہے حکیماں طبیباں کولوں بڑا علاج کروایا ہے سونیا میری بچی ٹھیک ہو جائے یہی چاہنا ہے حضور میں یہی چاہنا ہوں فرمایا جا پھر تیری بچی ٹھیک ہو گئی ہے تینے گلاں پوریاں ہن تیسری دی تصدیق واسطے نو یمن جانا پینا ہے آکھن لگا کملی والی آؤ میں ہنے ہی آیا یمن وچوں آ رہا ہاں میں تیسری گل دی تصدیق کر کے فرمایا جا خیر نال جا تے چھتی واپس آ اے یمن دے اندر گیا ہے حدیث پاک دے اندر ہوندا ہے حبیب یمنی اپنے مکان دے دروازے جو جناب علی بند کر کے آیا ہے اے جناب علی تالا مار کے آیا ہے قربان جائیے حالے انہیں دروازہ کھڑکایا انہیں تالا کھولیا اندروں کنڈی بچیے اس آکھیا اندروں کنڈی کنے مار دیتی ہے او تے ٹر نہیں سکدی چل نہیں سکدی آواز دیتی دروازہ کھڑکایا اندروں آواز آئی ابا جی ٹھہریا جے بوا میں کھولنیاں دروازہ میں کھولنی ہاں جیڑی ٹر نہیں سکدی جیڑی پھڑ نہیں سکدی جیڑی سن نہیں سکدی جیڑی ویکھ نہیں سکدی ساریاں قوتاں واپس آ گئیاں اس بچی نے دروازہ مڑ کے کھولیا ہے کلمہ مدنی دا پہلے سنا چھڑیا ہے حضور دا کلمہ سنایا حبیب یمنی نالوں پہلے اسلام قبول کیتا جو حبیب یمنی دا میں تے کلمے والے کول میں آپ سا تینوں کہیں کلمہ پڑھا چھڑیا میں تے کلمے والے دے کول سا بچیے تینوں کنے کلمہ پڑھایا ہے اے آزاد تیرے درست کیویں ہو گئے اے بچی آندی ابا جی کچھ نہ پوچھو ایک ایسا وقت آ گیا کہ ایک جنابی بڑا خوبصورت بزرگ نمودار ہویا بڑا ہی سونا جنہ سونا آیا کھیے کاٹے بڑا ہی سونا بزرگ آیا اس میرے ال توجہ فرمائی آکھیا پترا کلمہ پڑھ اللہ خیر کرے گا میں کلمہ پڑھیا میں صحیح سلامت ہو گئی تے نالیاں دیئے میں جان دی نہیں آن والا کون ایک ماہ مدن ایک ماہ مدن گورا سا بدن ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبر وہ دکھا کے بھبر وہ سنا کے سخن مورا تن مردن سب بھوگ گیا بابا جی آن والا اس طرح دا سی حبیب یمنی نے بھی کلمہ پڑھ لیا انہوں نے آکھیا ابو جہل ایک قسمت دی گل لے تے مقدران دی گل لے اے تے مقدران دی گل لے میاں صاحب فرماؤندے نے جنہ نہیں ڈٹھا ہوئی
میری گل ختم ہو گئی اثر دا ٹائم آن والا ہے میاں صاحب فرماندے نے گلاں اج بھی وہ ہوئی کر دینے جنہاں نو پتہ ہی کسے شے دا نہیں میاں محمد بخش رحمت اللہ علیہ عارف کھڑی فرماندے نے جنہاں نہیں ڈٹھایو ہوئی کرن گلاں جنہ ویکھ لے آیو تے بول دے نہیں جیڑے راز حقیقتاں جان گئے نے او راز حقیقتاں کھول دے ابو جال نے ابو لہب اتبا شیبہ کافرہ نے ویکھیا تے ہے سی لیکن مکے دیاں گلیاں چ ٹرداں ویکھیا سی او جنہیں لام کان دیاں ہتھاں کراس کردا ویکھیا ابو بکر سی صدیق اکبر بن گئے جنہ ویکھیا عمر سی فاروق اعظم بن گئے جنہ ویکھیا عثمان سی ذوالنورین بن گئے جنہ ویکھیا سی علی تے شیر خدا بن گئے او جنہ ویکھیا سی کالے رنگ دا تے سیدنا بلال بن گئے ہے نا ویکھن دی جنہ ویکھیا ہے تے انہاں نے ویکھیا ہے تے جنہاں نو نہیں نظر آیا تے اج بھی گلاں وہی کردے نے تے جنہ ویکھیا او کہندے نے بس بھئی چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن دی چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بول ایتھے گل کہتے زبان بند ہو جاندی ہے جدوں کملی والے دا ذکر آ جائے بس بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر رب تو بعد جنیاں شاناں نے اللہ نے محبوب نو عطا فرمائیاں نے اللہ تبارک و تعالی جل وعلا بھائی سفیان دی اس محفل پاک نو اپنی بارگاہ قبول و منظور فرمائے اور نال بچیاں دا عقیقہ بھی ہے عقیقے دا مقصد بھلا کی ہوندا ہے کہ عقیقے دا مقصد یہ ہوندا ہے کہ بچیاں نو اللہ تندرستی عطا فرما چھڑدا ہے عقیقہ کرنا اگرچہ سنت موقدہ نہیں لیکن سنت ہے وے اور ایدی بہت زیادہ برکات نے گرامی قدر احباب عقیقہ کرنا چاہیے اور ایدیاں بہت ساری برکات ثمرات نے آنے والے دنوں دے اندر بچے تے کوئی مصیبت پریشانی ہوئے تے عقیقے دے صدقے اللہ دور فرما چھڑدا ہے اللہ انہاں دے بچیاں کو سلامت با کرامت رکھے اور انہاں دیاں اکھاں دی ٹھنڈک بنائے اور انہاں دے والدین نوں بھی اللہ صحت و عافیت والی زندگی نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین صلاۃ و سلام دے دو شعر پڑھو جی ختم شریف